بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال بابا عالم شیر ہمیشہ دی طرح۔ اصل طور تے دوسری واری اے جناب سانوں پانی دی، رات تے پانی دی واریاں بدلی گئیاں۔ گرمیاں وچ سانوں 3 وجے پانی لگدا بابا۔ ہاں جی، 3 وجے۔ تے سردیاں پوریاں رات نوں پانی لگنا۔ تے اسی بابا تے میں آ جانے آں، میں کہیا جی ویڈیو اک دوستاں دے نال سانجھی کردے جائیے۔ مٹراں نوں جناب اج کھاد دتی اے تے اوہناں نوں ہن لگنا اے پانی۔ نیٹروفاس دتی بابا؟ نیٹروفاس۔ اچھا، ایہدے نال مٹر گرو چنگی کرسن؟ سوہنی گرو کرسن۔ اک دو شعر میں کہیا دوستاں دے نال سانجھے کردے چلیے تے بابے کولوں اک گل بات سننے آں، کیونکہ بابے دی جیہڑی گلاں ہن نا، پرانیاں گلاں ہن تے گل بابا کردا اک نمبر۔ اس تے عمل کرسو تے جناب انشاءاللہ تعالیٰ کامیاب ہو جاسو۔ شعر سنو، اپنے دل نوں ٹھارو۔ کیا بات۔ بابا، شعر کیہو جیہا سننا اے توں اج؟ تیری فرمائش تے شعر۔ دین دارے دا کوئی سننا اے، کوئی دنیا دارے تے سننا اے، کوئی معاشرے تے سننا اے، کوئی معاشرے دا نہ سنا توں، دین دے بارے سنا شعر۔ اچھا، سن مڑ۔ سناؤ۔ کہ نہ ہی تینوں فیکس تے نہ کوئی فون دی لوڑ اے۔ کیا بات۔ نہ ہی تینوں انگریزی قانون دی لوڑ اے، نہ ہی تیرا جگر خراب تے نہ کوئی خون دی لوڑ اے۔ کیا بات۔ نہ سیرپ نہ شربت تے نہ مجون دی لوڑ اے۔ کیا بات۔ نہ سیرپ نہ شربت تے نہ مجون دی لوڑ اے، نہ ہی تینوں ٹائی تے نہ پتلون دی لوڑ اے۔ کیا بات۔ تینوں تاں بس پیار پریت تے اک مضمون دی لوڑ اے۔ جیویں حضرت موسیٰ نوں کیا بات۔ حضرت ہارون دی لوڑ اے۔ کیا بات۔ بس درود درود توں پڑھیا کر، تیرے دل نوں فقط سکون دی لوڑ۔ کیا بات، کیا۔ بس درود درود توں پڑھیا کر، تیرے دل نوں فقط سکون دی لوڑ اے۔ تے درود پہنچنا بھلا کیویں؟ جی جی جی۔ کہ عقیدت دے پھلاں نے جھڑنا ہی کوئی نہیں۔ کیا بات، کیا بات۔ اساں وی سبق ہور پڑھنا ہی کوئی نہیں۔ پڑھنا ہی کوئی نہیں۔ تے جتن تک دروداں the engine نہ لگا، دعا تیری عرشاں تے چڑھنا ہی کوئی۔ کیا بات، کیا بات۔ جتن تک دروداں the engine نہ لگا، دعا تیری عرشاں تے، کیوں جو باغ درود، بہار درود ہے۔ کیا بات۔ چاہت دا اظہار درود ہے، منکر دے لئی مار درود ہے۔ او سجنا کھل کے پڑھیا کر، تیرا تے ہتھیار درود۔ کیا بات۔ سجنا کھل کے پڑھیا کر، تیرا تے ہتھیار درود ہے۔ اور تینوں ہر مشکل دا حل دساں۔ کیا بات۔ دن رات درود توں پڑھیا کر، سدا نعت نبی دی سندا رہو، گانے تے کن نہ دھریا کر۔ کیا بات۔ جدوں سنے اذان تاں مسجد آ، نہ سینمے بھج بھج وڑیا کر۔ علی خضر جدوں منکر آن ڈراوی، وت حیدر حیدر کریا۔ سبحان اللہ۔ وت حیدر حیدر کریا کر۔ سبحان اللہ۔ بابا، تینوں ہی کوئی شعر آمدا؟ مینوں شعر آمدا ہے جی۔ کیہڑا؟ زواد ضامن نہ ہوویں او ڈھولا دوہیں جہانیں۔ واہ، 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 واہ۔ ہور باجھ توں ساڈے میں دھندے چھوڑ دتیاں نی۔ او کملی جانے کہ مینوں او غیر چھوڑ گیاں نی۔ او ڈھولا ساریاں لجاں گل تیرے پیاں نی۔ واہ بابا واہ، توں تاں دھک کڈھ دتی وے بابا۔ بابا، جیہڑی اگلی رات مکئی وڈھیجی اپنی۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی، ہاں جی۔ وی چور ہی دھک نہیں کڈھ گیا؟ دھک کڈھ گیا، چور تاں مار گیا وا۔ گاڑے آ جاندی ہے گل۔ دل آیا بابا۔ اچھا بابا، وچوں وچوں مکئی اس دیا۔ اچھا ناظرین، او ہویا انج جی جناب، مکئی جیہڑی گڈی او کچی ویچ چھڈی، کیونکہ ریٹ تے the down ہو گیا۔ پتہ نہیں حکومتاں نوں کی ہویا بندہ۔ اساں آکھیا کچی نوں ویچیے، کچی ویچ چھڈی۔ جناب، کوئی بندہ بننا آیا تے وچلے ساہ نوں مکئی دے وڑ گیا، بھئی لاما توں مکئی کھڑی ہے۔ وچلے ساہ نوں اس ٹک وچوں اس ٹک لا دتا جناب۔ کوئی سیاڑاں اس وڈھیاں، وڈھ تے تے چا کے تے تتر ہویا۔ اسی بابا تے میں اسے مگر کھرے شرے کڈھے۔ ہن کہندا ناں لویے بھائی۔ ہاں۔ کل راتی اسی پاہرے تے وی آئے آں، کوئی 11 کو وجے کول گئے آں۔ ہاں جی۔ اج ہن پانی ہے، ہن دھمی ویکھو کی ہوندا ہے۔ اللہ خیر کرسی۔ ہک بابے نوں مشورہ دتا بھئی کسے جھاڑی دے نال نہ، چور سن ہی نہ لوے مشورہ۔ ایتھے سننا تاں ہے۔ ہیں؟ ایتھے سننا تاں ہے۔ جس اس ویڈیو ویکھنی ہے، ہاں۔ او سن تے لینا۔ میں مڑ مشورہ نہیں دیندا۔ لے بھئی ہک گل ہی چور آ۔ جے سندا پیا تے توں سانوں ڈھیہ گئے ہو، مڑ اپنیاں لئیاں دتیاں جاسن، جیہڑا توں کم وکھائی کھڑا۔ اس تے بابے دی محنت بڑی ہوئی ہے، میری اس تے بڑی کھیچل ہوئی ہے۔ ساڈے نال نکا جیہا بال ہوندا ہے، حبیب روشن۔ حبیب روشن، اوندی بڑی کھیچل ہوئی ہے۔ تے توں دیا بننا آیا تے ساڈے کول پچھ لویں نا، منگ لویں تے اتنا دکھ نہیں لگنا جتنا چوری دا لگا۔ نہیں لگنا۔ منگ لویں تینوں دیویے چا، توں کیہڑا تماشا لایا؟ ہاں جی۔ بابا چور نوں تاں توں وی کوئی نہ سدھی ڈنگی آکھ۔ میں تاں پیا آہنا بھئی مہربانی کرے، ہن اگاں ولا جاوے۔ ماڑے بندے آئے۔ ہاں۔ او نہ ہووے جی کسے پاسے اوڑو ڈٹ ہوویے۔ صحیح گل۔ اوندا نقصان ہو جاسی کہ خوارے ساڈا ہو جاسی۔ ایویں گل۔ ہاں۔ ایویں گل۔ ہاں جی۔ بابا توں کاوڑ دا، بابا کاوڑ دا ہور ویں۔ بھائی بابے کل نوں کوئی وادھا گھاٹا کر لیو، ساڈی کوئی ذمہ داری نہیں۔ کیونکہ مڑ ہک پتہ ہی کی ہے، پیٹ دے پچھے ہر بندہ مردا بندہ۔ ایویں گل ہے، ہاں۔ مہنگائیاں سر بنھی کھڑیاں۔ اتوں جیہڑے ساڈے بادشاہ حکمران ہن، انہاں سانوں پھد تے تباہ کر دتا ہے۔ بابا، بائیں بوں تے بادشاہاں تے پڑ جانا۔ تے ہور ہن میں کی کراں؟ توں کس ویلے مینوں لتر مریسیں ہی مریسیں۔ نہیں تے ہور میں کراں کی؟ نہیں بھئی بائیں تے ادوں بل بجلی دا۔ ادوں مہنگائی دی وی کݨک دی۔ ایویں گل۔ ادوں چینی دی مہنگائی، پتی دی مہنگائی، گھیو دی مہنگائی۔ پتی دی مہنگائی تاں ہے۔ او آکھیا البیلے، بھائی، اونوں آکھیا، توں شادی کر لے بھئی رنگیلے نوں، اس آکھیا۔ اس آکھیا، میں نہیں شادی کردا۔ اس آکھیا، کیوں نہیں شادی کردا؟ اس آکھیا، پہلے نائی دی چھری، ہاں۔ پھر قصائی دی چھری۔ ایویں گل۔ پھر بائی دی چھری، تے پھر تیری چھری۔ میں چھریاں ہی چلائی رکھاں۔ ہاں، میں چھریاں ٹھاواں۔ ہاں، میرے کول چھریاں ٹھنے آئے۔ تے جیہڑی اے مہنگائی دی چھری ہے، ہاں۔ اے پھد تے تباہ کر دتا جی پوری۔ ہر کسے دی حال ہے۔ سچا توں وی ہے، پر جیہڑی حکومتاں ہن، ہاں۔ انہاں دا نقصان کیوں بابا کروں؟ ہن بل نہ تاریے تے تینوں پتہ ہے بھئی حکومت اپنا پاکستان دا نقصان ہو۔ نقصان۔ ہیں؟ ہاں۔ غریب بھکھا مردا ہے، مر جاوے۔ مر جاوے۔ پاکستان دا کوئی نقصان نہیں۔ بل نہ تریا تے پاکستان دا نقصان ہے۔ بجلی دا بل نہ بھریا ہوئے تے پاکستان دا نقصان ہے۔ نقصان ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے؟ ہاں۔ اگر جے تے تسی ٹیکس نہیں بھردے ہو، تاں وی نقصان ہے۔ پاکستان جے تہاڈا ہن فصل ہے تے او ہے 10,000 دا، تے تسی انہاں نوں 3000 چ نہیں دیندے، تے تاں وی نقصان ہے۔ حکومت دا نقصان ہے۔ ہاں جی۔ اگر تسی کݨک گڈدے ہو، ہاں۔ بابا۔ ہاں جی، ہاں جی۔ تے 25 من توں تساں گھݨی رکھ لئی۔ ہاں، تاں وی حکومت دا نقصان۔ حکومت دا نقصان۔ غریب بھاویں مر جاوے۔ حکومت اپنے توں ہی غریب ہے۔ حکومت شودی دے پلے چ ککھ ہی کوئی۔ ککھ ہی کوئی۔ ککھ ہی کوئی۔ صرف ارباں ڈالر لٹ تے باہر وگ جاندے۔ ہاں جی۔ باہر جا کے گھر بنائے۔ تینوں پتہ باہر دا خرچہ کتنا؟ ہاؤس لاٹ بنائے۔ تیرے کول پاکستان وچ خرچہ نہیں پورا ہوندا۔ نہیں ہوندا۔ تے باہر دا خرچہ پتہ کتنا؟ کیا بات ہے۔ او تاں شودے غریب ہن۔ غریب ماں جنگ غریب ہن، شودے دے پری مجھی ماں تھگڑی کائی نہیں، گل جھگا کوئی نہیں۔ نہیں، نہیں، او کپڑے او ویچو آ دعا شہباز شریف پچھلے دیاں۔ اچھا۔ کہ میں کپڑے ویچ کے عوام دا آٹا پورا کرنا۔ ہاں۔ ایہہ تاں شکر اس کپڑے نہیں ویچے۔ بابا، 2 منٹ رہندے نہیں، دنداں جیب رکھ تے ٹکیون وی نہ دیویں۔ اے بابا جی نہ ہی ٹکیندی۔ ہیں؟ ہاں۔ ایویں گل۔ ٹینشن نہ لاؤ۔ اج تاں اساں کھاد میاں مٹراں نوں پا چھڈی۔ کیہڑی پائی نے؟ نائٹروفاس۔ اچھا۔ نہیں، زرخیز پلس کیوں؟ نہیں، زرخیز نہیں، نہیں۔ 23 23۔ 23 23۔ تے او کیوں نہیں مڑ پائی نے؟ زرخیز پلس تھلے پونی آئی۔ اچھا، تھلے۔ اتے تھوڑی پونی آئی۔ اچھا۔ آ پیندے وندے ڈی اے پی اتے۔ اچھا۔ میں کہندا تانوں فائدہ ہی کوئی نہیں، 7% لگنی۔ اچھا۔ تھلے پیسو تو لگنا پورا۔ صحیح۔ اتے پیسو تے ڈی اے پی تہاڈی گئی، 13,000 تہاڈا کھوہ کھلڑ ہو گیا۔ اچھا۔ تے او 7% لگنا۔ صحیح۔ باقی او تھوڑی تھوڑی کر کے لگدی۔ اتے پاونی ہووے تے نائٹروجن تے نائٹروفاس، اے پا لو۔ صحیح۔ تے یوریا وی ہوندی، فاسفورس وی۔ میں وی او پاؤں، میں 23 23 پاؤں۔ بابا۔ جی، او مار دے ٹپا یار۔ ٹپا مائی مار لا، ہو گیا، 44 تاں ہو گیا نہیں۔ ہن 45 نوں گھڑی وڑی۔ بابا۔ اگوں امن نے گھتے ہوئے مٹراں نوں موڑیا ہویا پانی۔ اچھا۔